عمر بن عبد العزیز کے زمانے یحییٰ غسانی موصل دے گورنر تے آپ جدوں گورنر بن کے گئے تے چوری تے ڈکیتی دا بڑا عام رواج. انہاں خط لکھیا عمر بن عبد العزیز نو. انہاں کہا کہ میں انہاں نو بغیر کسی قانون تو بل پاس کر دیواں اسمبلی چ, میں بل کوئی پاس کر کے انہاں نو بغیر شہادت تو سزا دتی آواں تے اسلام تو علاوہ کوئی نواں حالات کے مطابق قانون بنا کے تے میں چوری بند کرا دیواں. عمر بن عبد العزیز کی لکھیا, فرمایا نہیں, بغیر گواہ تو سزا نہیں دیتی جا سکتی, یہ اسلام دا قانون ہے. تے اسلام تو علاوہ کوئی جدید کسی دا قانون ویکھ کے تے بنانا بھی نہیں. اگے کی گل کی تھی آپ نے فرمایا جے دین اسلام کسی دی اصلاح نہیں نہ کر سکیا پھر اللہ کسی اور قانون کے ذریعے اس قوم دی اصلاح نہیں کرے گا. تے فرماندے جدوں میں عمر بن عبد العزیز نے خط لکھیا تے پھر میں حق دا اظہار کیتا تے کہندے میں جدوں عمر بن عبد العزیز بدلا کے اور گورنر صوبے دا بنایا نا, جدوں میں اتوں نکلیا سی تے کوئی ڈاکو چور کوئی نہیں سی.